کر مصطفیٰ دے تو دردی غلامی، کر مصطفیٰ دے تو دردی غلامی، نہیں اس تو بہتر، نہیں اس تو بہتر کوئی نیک و نامی، کر مصطفیٰ دے صدیق فاروق عثمان وانگو، صدیق فاروق عثمان وانگو، مولا علی شیر جزداد وانگو، تن من تے دھن سارا، تن من تے دھن سارا کر دینے نامی، نہیں اس تو بہتر، نہیں اس تو بہتر کوئی نیک و نامی، کر مصطفیٰ دے شبیر دسیا یاری کا بلے، شبیر دسیا یاری کا بلے، بچڑے کو ہاؤ تابڑ بگلے، حیران رہ گئے، حیران رہ گئے کوفی تے شامی، نہیں اس تو بہتر، نہیں اس تو بہتر کوئی نیک و نامی، کر مصطفیٰ دے حبشی نبی نال اکھیاں ملایا، حبشی نبی نال اکھیاں ملایا، کرنی نے بھر گئے کہ لذتان چاہیا، حیران رہ گئے، حیران رہ گئے کوفی تے شامی، نہیں اس تو بہتر کوئی نیک و نامی، کر مصطفیٰ دے اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار جناب حبیب کبریا حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس تدن درود و نظرانہ پیش کیتا ہے۔ دعا خالق کائنات اللہ کریم اپنی پاک بارگاہ اندر قبول اور منظور فرمائے۔ ماشاءاللہ سٹیج علماء تشریف فرمانے اے جان دینے کہ میں پہلے اول سال دا طالب علم داربا یدربو داربا پڑھنا والا طالب علم بہ گیا توڑے سامنے، لیکن مٹھے محمد کریم دا صدقہ کہ میں گناہگار جیسا بندہ اتھے بہ گیا، بہرحال اللہ کریم نے کلام عزیز اندر ارشاد فرمایا قل یا ایہا الناس انی رسول اللہ علیکم جمیعا، اے محبوب آپ فرما دیجئے کہ ہم نے تمام جہانوں کے لیے پوری کائنات کے لیے رسول بنا کر بھیجا، زمین آسمان انسان حیوان چرند پرند نہیں، جنہ جنہ چیزہ دا اللہ کریم خدا ہے انہوں چیزہ دا مٹھا مصطفیٰ رسول ہے ساڑھے نبی دی شان ہے۔ انسان دا مال تے دولت دا ہونا ضروری نہیں، انسان دندر ایمان دی رتی اور آقا علیہ السلام دی محبت دا ہونا ضروری، کیونکہ ٹائم بڑا مختصر ہے، علماء تشریف نات خان تشریف فرمانے، ایک باری سبحان اللہ کو میں حضور دے صحابی دی گل سناؤں خالق لم یزل نے کلام عزیز فرقان امید بران رشید اندر نشاد فرمایا، فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، البتہ تحقیق خالق لم یزل نے دو چیزاں نو بھیجائیں، قرآن نو بھیجائیں، نالے کتاب نو بھیجائیں، لیکن پہلے کہ نور دا ذکر فرمایا، بعد اندر کتاب دا ذکر فرمایا، کس واسطے؟ تاکہ زمانے نو پتہ لگ جائے کتاب جتنی مرضی فائدے دیون والے ہوئے ادو تک فائدہ نہیں دے سکتی جدو تک نور تے چانن نہ ہوئے، ادو تک فائدہ نہیں دے سکتی جدو تک ایمان دے اندر انسان دے اندر ایمان دی رتی نہ ہوئے۔ میرے آقا نے فرمایا انا من نور اللہ والخلق کلہم من نور، میں اللہ دے نور وچو بنیا ہوا تے سارا زمانہ میرے نور وچو بنیا ہوئے، سارا زمانہ جے دو نور وچ بنیا ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ جیسا بابا جن دے بارے فرمیندہ گیا ہے کہ سب پہ نور اسے دے نور تے جس دا نور حضور جس نو تخت عرش دا ملے موسیٰ نور کو تورا۔ میرے آقا نے فرمایا ہے جابر اللہ نے ساریاں چیزاں بناوٹ تو پہلے میں مٹھے محمد کریم دے نور نو بنایا، کدو بنایا کتنے کروڑا سال بنایا کوئی پتہ نہیں جناب اعلیٰ، صرف اتنا پتہ ہے کہ 70,000 سال تک کے جاب خیرات دے اندر، 70,000 سال تک کے جاب مکہ دے اندر، 70,000 سال تک کے جاب رضوان دے اندر، حتیٰ کہ 70,000 سال مٹھے محمد کریم دا نور چھپا کے رکھیا۔ ایک دن مالک نے فرمایا بول نہ میرے حبیب میری کیویں حمد کردہ رہا،
تے ساڈے تواڈے نبی نے عرض کی سبحان ربی الاعلی اللہ تو پاک کے تو اعلی تیری ذات عرفہ مقام والی ہے خالق لم یزل نے نور والیاں تسبیحاں ساڈی نماز دے اندر رکھ دتیاں کس واسطے تاکہ تساں نماز پڑھدے رہو گے تانوں میٹھے نور والیاں تسبیحاں یاد آندیاں رہن گیاں اللہ جے پالا کریم دے غلام جدوں باب آدم علیہ الصلوۃ والسلام پیشانی دے اندر جدوں نور محمد منتقل کیتا گیا آدم علیہ الصلوۃ والسلام نے عرض کی مالک فرشتے میرے پیچھے پیچھے کیوں آندے نے میرے سامنے کیوں نہیں آندے نے پھر عرض خالق لم یزل نے جدوں باب آدم علیہ الصلوۃ والسلام دی پیشانی دے اندر نور محمد گیا آدم علیہ السلام نے پھر عرض کی تھی مالک فرشتے میرے سامنے کھلوتے نے فرشتے ویکھن تے میں نہ ویکھا اللہ کریم نے آدم علیہ السلام دے جدوں آخرت اندر نور محمد منتقل کیتا گیا آدم علیہ السلام نے میں چمکی اکھاں تے لائی دے اس واسطے سنا میں محمد چم دے تاکہ زمانے نو پتہ تک لگ جائے کہ اللہ نے نام میں مقدر نہیں نے باب آدم علیہ السلام نور محمد میسر آیا انہیں نور چمیا صدیق فاروق نو آقا دے ہاتھ میسر ہوئے انہا ہاتھ چمے جبریل نو آقا دے پیر میسر ہوئے انہا پیر چمے غلامانو مٹھے مصطفیٰ دنا لبیانا مٹھے مصطفیٰ دنا چمیا نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت جشن عید میلاد النبی لجپالا کریم علیہ السلام دے غلام انسان دندر ایمان دا ہومنا ضرور جدو میرے آقا علیہ السلام نے مسلمہ قذاب دے بارے خط لکھا کہ کون میرا خط مسلمہ قذاب دے دربار دندر لائے کے جاوے گا میرے آقا نے فرمایا انا خاتم النبی جوالا نبی بعدی میں آخری نبی ہاں میرے تو بعد کوئی نبی نہیں بڑے بڑے لوگ کو بیٹھے سن میرے آقا دا دیوانہ جناب حبیب انصاری عرض کردہ آقا میں لگ جاواں گا بڑے بڑے لوگ بیٹھے سن جناب حبیب انصاری کوئی مال تے دولت والا نہیں سی کھجوراں ویچ کی بچہ دا گزارا کرن والا جدوں عرض کردہ آقا میں لگ جاواں گا جد مسلمہ قذاب دے دربار دے اندر آ کے میرا حضور دا دیوانہ میں خط میں سامنے کردہ تے مسلمہ قذاب کہندا تیرے نبی نے میں نو جھوٹیا گیا نا خاتم النبی جولا نبی جبادی میں آخری نبی ہاں میرے تو بعد کوئی نبی نہیں ہے تو میرے بارے کے کہندا ہے کہندا میں نو آواز نہیں آئی ذرا اچھا بول جد دوسری بار یہ الفاظ دورائے نے کہنا خاتم النبی جولا نبی جبادی میں آخری نبی ہاں تیرے میرے تو بعد کوئی نبی نے تیرے نبی نے میں نو جھوٹا کیا اپنے نبی دے بارے کے کل کہندا ہے تے آدھا میں مندہ ہاں جدوں اپنے بارے آکھا کہ جناب اللہ میں نو آواز نہیں آئی ذرا اچھا بول انہوں غصہ آیا کہ میرے نال مکر کردہ پیا انہوں جلات نے بلایا ہوئے تے بازو تے تلوار مارے دا بازو کلم کر دے جدو حضور دے دیوانے دا بازو کلم ہویا ہمیں اکھا چوان سو آگنے عرض کردہ ہے کہندہ او مسلمہ قذاب جلال نو کہہ دے کہ میرا دوجہ بازو بھی کلم کر دے میری اکھا کن کر دے میرے کن کر دے میرے جسم دے پرزے پرزے کر دے جدو قیامت کا دن ہوئے گا میرے رب میرے تو سوال کریں گا دسنا حبیب انصاری اکھا کتے چھوڑ آیا میں ہاتھ کتے چھوڑ آیا میں جسم دے عزا کتے چھوڑ آیا میں علامہ ابن کثیر نے الہدایہ والنہایہ وچو پڑھ دا پیا کہ جسم دے عزا کتوں پڑھ دا پیا ہے جسم دے عزا کتے چھوڑ آیا تے میں اکا فی حب کا وفی حب رسول کا مالکہ تیرے نات دے آیا ماں تے تیرے یار تے نات دے آیا ماں اے درسنو حبیب انصاری دیں کے گانے ترجمہ وارے شاکر گانے جکر یار دینا مدہ ملے تانا جھولی پالیے تھلے سٹیے نا جے کر یار دینا مدی ملے سولے ہو جھوٹا لے پچھا ہٹیے نات جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں نے تے جڑے کردے سن میرے دید نو دنے
جدو باغ چ خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹ ہی جگ سارا ہو کملی والے دیا سچیاں یاریاں نے محمد بوٹیا جھوٹ ہی جگ سارا کملی والے دیا سچیاں یاریاں نے تے جدو 13ویں صدی دا دور لنگیا مک گئی دنیا تو مہر میاں ددھیاں ماپیاں وانگو بر منگن ہو تے پیو پتران اگے زیر میاں تے ایک لفظ شرادہ جان دے آپ فرمائیں بشریت نے ایک لفظ نہیں جانتے ہیں پیڑی کھلو کے بڑی بڑیاں گلہ کرنا ایک لفظ شرادہ جان دے ہو گلہ کر دے پیڑے وچ ڈھیر میاں وارث شاہ اتورے ہے گدران دا نمی پاکے لنگ دے شیر میاں وارث شاہ اتورے ہے گدران دا نمی پاکے لنگ دے شیر میاں کیا فرمائے اور جڑے سنگی بار کھڑوتے ہیں اندر آمدن تو محبت اللہ کو سبحان اللہ دعوت نات دے رہا میرے آقا نے عظیم ثنا خان جناب محمد آفاق میروی صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ثنا خان